الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هل جزاء الإحسان إلا الإحسان. ہر قسم دی حمد و ثنا
اللہ جل جلالہ دی ذات اقدس واسطے درود و سلام امام النبیین خاتم النبیین شفیع المذنبین رحمت للعالمین سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے اللہ رب العالمین نے قرآن پاک اندر اور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی زبان نبوت نل ارشاد فرمایا کہ جیڑا بندہ کسے تے احسان کر کے کسے نل نیکی کر کے اس نیکی اور احسان کو جتلائے گا اللہ پاک کل قیامت والے دن اس بندے والرحمت دی نظر نال نہیں ویکھن گے اللہ پاک اس بندے نال کلام نہیں کرن گے اودے واسطے عذاب دا اعلان بلکہ قرآن پاک اندر اللہ فرما دینے کہ جڑا بندہ احسان کر کے احسان نو جتلاندہ ہے اللہ پاک اودی ساری نیکی نو ضائع کر چھڑتا ہے جویں قرآن پاک اندر احسان جتلان والے دے متعلق وعید موجود ہے نا ایویں دین اسلام اندر اللہ اور اللہ دے رسول نے انسان نو احسان فراموشی تو بھی منع کی کسے دی نیکی دا رد کرنا یہ تو بھی منع کیتا گیا ساڑھے نال کوئی نیکی کرے کوئی احسان کرے کوئی اچھا سلوک کرے نا تے اسلام دی اے تعلیم ہے کہ او دے جواب اندر سانو اچھا سلوک کرنا چاہیے احسان کرنا چاہیے نیکی کرنی چاہیے لیکن ساٹھے کل ذرا الٹا معاملہ چل رہے ہیں اسی تے کہنے آ کہ جدو ساٹھے تے کوئی پریشانی آئے نا تے لوگ ساٹھے نال نیکی کرن ساٹھے نال چنگا سلوک کرن ساٹھے نال احسان کرن سانو کسے نل نیکی کرنی توفیق نہ ہی ہوئے تے چنگی گالے بس سارے کر دے رہے اگر یہ دیکھیا جائے تو قرآن و حدیث اندر یہ بات بالکل بھی قابل تحسین نہیں کہ بندہ دوسرے کو تے احسان لیندہ روے تے آپ نیکی نہ کرے اور ساٹھے معاشرے وچ نا ایک ہور انداز بنے اسی انج کرنے ہیں ایک تے جنہیں ساٹھے تے احسان کیتا ہوئے ساٹھا محسن ہوئے نا ایک تے اسی ہو دے احسان نو پلا چھڑنے ہیں تے دوسرا اسی اس احسان کرنوالے اپنے محسن دنر زیادتی کرنے مثال دے طور تے ایک بندہ ہے کئیاں جگہ تے ساٹھے کام آیا انہیں ساٹھے نیکی کیتی سانو ضرورت پیش آئی انہیں ساٹھی ضرورت نو پوریاں کیتا کدے کوئی ایسا منظر بھی پیش آیا ایسا معاملہ بن گیا کہ او ساٹھے نل مدد نہ کر سکیا تے انسان ایڈا احسان فراموش ہے کہ اپنے محسن دے احسان نو انج پلدائے جنہیں کدے انہیں ایدنال نیکی کیتی کوئی نہیں ایدنال کدے احسان کیتا ہی نہیں انج پل جاتا ہے اسے بات دے پیش نظر یہ ساڑھے معاشرے دی عام گالے نا اسے بات دے پیش نظر قرآن و حدیث نو سامنے رکھ کے میں توڑے سامنے موضوع بیان کرنا ہے تاکہ ساٹھے دل اندر تڑپ پیدا ہوئے کہ ایک تے اسی اپنے محسن دا احسان یاد رکھنے تے دوسرا اسی اس احسان دا اس نیکی دا بدلہ بھی سونے طریقے نل دینے آئیے ذرا اللہ دے قرآن نبی پاک علیہ السلام دے فرامین تے غور کرنا توجہ کرنا الہ العالمین نے اپنے محبوب پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمایا ہے۔ اللہ دا قرآن سورہ نساء اللہ فرماندے نے وَإِذَا حُيِّيتُم بِتَحِيَّةٍ فَحَيُّوا بِأَحْسَنَ مِنْهَا أَوْ رُدُّوهَا إِنَّ اللَّهَ كَانَ عَلَى كُلِّ شَيْءٍ حَسِيبًا۔ اللہ پاک فرما دے کائنات دے لوگ جدوں کوئی بندہ اس آیت دے دو معنی سمجھنا اللہ پاک فرما دے جدوں کوئی بندہ تو ہم سلام کریں گے جدوں کوئی بندہ تو السلام علیکم آکھنا او دے جواب اندر احسن منہا او ردوہا او دا جواب اچھے طریقے نال تے سونا جواب دینا ہے۔ کوئی بندہ تنو سلام کرے گے اچھے طریقے نالوں دے سلام دا جواب دینا۔ دوسرا معنی کوئی بندہ تنو تحفہ دے نا تحفہ دے گفٹ دے کوئی بندہ او دے جواب اندر تسی سونا گفٹ واپس کرنے او دے جواب اندر اچھی چیز واپس کرنی ہے۔ اللہ دے قرآن دا دوسرا مقام درہ سن دے جانا اللہ پاک نے اپنی ذات دے متعلق اعلان فرمایا ہے۔ اللہ فرماتے نے من جاء بالحسنۃ فلہ خیر منہا وہم من فزع یومئذ آمنون۔ اللہ دے نبی علیہ السلام دے سینے تے نازل ہونے والا اللہ دا قرآن ہے۔ اللہ فرماتے نے کائنات دے دنیا دے لوگ تو ہاٹے وچوں کوئی بندہ میرے دربار دے اندر آوے میرے دربار اندر حاضر ہووے نا اس حال دے اندر انہیں نیکی کیتی ہووے اس حال دے اندر انہیں اچھا معاملہ کیتا ہووے اس حال دے اندر انہیں عمل صالح کیتا ہوئے نا اللہ فرماتے نے فَلَوْ خَيْرٌ مِنْهَا کائنات دے لوگوں جیڑا بندہ میرے دربار وچ نیک عمل لے کے آئے گا جیڑا بندہ میرے دربار وچ اچھائی لے کے آئے گا میں اللہ پاک کو دا بہتر بدلہ عطا کراں گا میں اللہ پاک کو دی نیکی نالوں چنگا بدلہ عطا کراں گا۔ اس لیے نبی پاک علیہ السلام نے فرمایا سی نا اللہ پاک ایک نیکی دا اجر 10 تو لے کے 700 گنا تک دے چھڑ دینے بلکہ نال حدیث مبارکہ تے غور کرنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام ہے محبت نہ درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام فرما دینے پہلیاں وقتاں دی گالے پہلے زمانے دے اندر ایک بندہ گزریا آقا فرما دینے اس بندے دا وقت اجل آ گیا اس بندے دے کول فرشتے آگے آگے فرشتے اس بندے کولوں پوچھ دینے ہاں اللہ دیا بندیا دراب دسنا تیرے نام اعمال وچ کوئی انجدی نیکی ہے جیڑی تو اللہ دے دربار دے اندر پیش کر سکے نا ایسا کوئی عمل تیرے کول موجود ہے جیڑا تو اللہ دے دربار اندر پیش کر سکے بندہ کہن لگیا میرے کول جدا کوئی عمل نہیں میرے علم اندر تے جدا کوئی عمل نہیں دوسری دفعہ فرشتے سوال کر دینے اللہ دیا بندیا رب دے دربار جو حاضر ہونے لگائیں گے دنیا نو چھڑ کے اللہ کل جا رہے ہیں ذرا دسنا تیرے کل کوئی جدا عمل ہے جڑا تو اللہ دے دربار اندر پیش کر سکے نا اے بندہ بولے آگیا نا جناب میرے کل کوئی نہیں تیسری دفعہ فرشتے نے سوال کیتا صحیح البخاری تیسری دفعہ فرشتہ سوال کر دے کہیں لے کے آنا کوئی ایسا عمل پیش کرنا کوئی ایسا
ایسی نیکی اللہ دے دربار اندر ہونے بندہ بولیا تے کہندے ہیں جناب مینوں ایک گل یاد آ گئی ہے ایک عمل یاد آ گیا ہے ہاں بیان کرنا کیڑا عمل ہے اے کہندا جناب میں کاروبار کرنا وا میرے لین دین دے معاملات نے قرضے ایک دوسرے نو لین دے رہے ہیں جی اسی کرنے ہیں نا ضرورت پیش آئے ایک دوسرے کو قرضہ لے لینے ہیں اے بندہ کہن لگے ہیں جناب اسی قرضہ دے لے لینے ہیں تے میں بھلا کی کرنا وا اگر کوئی مالدار بندہ میرے کو قرضہ لگے نا قرضہ واپس کرن دا وقت قریب آ جائے نا او میرے کو مہلت منگے تے میں مہلت دے چھڑنا وا جے قرضہ لین والا بندہ غریب ہووے جے قرضہ لین والا بندہ مفلس تے نادار ہووے نا پھر میں بھلا کی کرنا ہاں دسنا اے کہن لگیا جے بندہ غریب ہووے تے میں غریب نو قرضہ ہی معاف کر دینا وا میں کہنا چلو تو دے نہیں سکدا تے رہن دے اسی لیندے کوئی نہ نبی پاک علیہ السلام فرماندے نے اے بندہ اللہ دے دربار اندر نیکی لے کے حاضر ہویا اللہ دے دربار اندر نیک عمل لے کے حاضر ہویا اللہ پاک نو ایڈا نیک عمل ایڈا پسند آیا اللہ پاک نے اس عمل دے بدلے اس بندے دے گناہ معاف کر کے جنت دا داخلہ عطا کر چھڑیا ہے اللہ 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 اس لیے اللہ دا قرآن اعلان کردہ فرمایا من جا بالحسنتی فلہو خیر منہا میرے بوے دے آئے گا میں نیکی دا اچھا بدلہ دے آگا احسان دا اچھا بدلہ دے آگا آئیے سنی اللہ دے قرآن دا تیسرا مقام اللہ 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 سورہ الرحمن اللہ پاک نے اللہ پاک نا کائنات دی دنیا دے لوگاں نو دس دے پہنے ایک قرآن وچوں اللہ پاک سانو سمجھا رہے نے نیکی دا بدلہ کیویں دینا ہے اللہ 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 دے قرآن دا تیسرا مقام پہ اللہ فرماتے ہیں حل جزاء الاحسان الا الاحسان اللہ فرماتے ہیں کائنات دے لوگوں اس ایت بھی دو معنی سمجھنا اللہ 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 فرماتے ہیں کائنات دے دنیا دے لوگوں حال دا معنی ایک نہیں کر لو ایک معنی کر لو کیا کی مطلب بڑھے گا اللہ فرماتے ہیں حل جزاء الاحسان اللہ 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 احسان دا بدلہ احسان تو علاوہ اور کی ہو سکتا ہے احسان کے علاوہ احسان کا بدلہ کیا ہو سکتا ہے دوسرا معنی اللہ فرماتے ہیں کائنات دے لوگوں احسان کا بدلہ احسان ہی ہوئے گا کہ احسان کا بدلہ احسان نہیں تے پھر کیے گے احسان کا بدلہ احسان تو علاوہ کچھ نہیں اللہ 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 پاک نے قرآن پاک اندر سنو دس دیتا ہے کائنات دے لوگوں جدوں کوئی بندہ تواڈے نال نیکی کرے نہ کوئی بندہ تواڈے نال اچھائی کرے نہ کوئی بندہ تواڈے نال اچھا سلوک کرے نہ او دے بدلے اندر تسی بھی اچھا سلوک کرنا او دے بدلے اندر تسی بھی نیکی کرنا ایسا نہ ہوے دوسرا بندہ تے نیکی کردا رہے احسان کردا رہے تواڈے کم آندا رہے کدے اونوں ضرورت پیش آ جائے تے تسی پیچھے ہٹ جاؤ تاں حضرات محترم نہیں کرنا اللہ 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 آئیے ذرا سننا حدیث مبارکہ بڑی پیاری ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سنن ابی داؤد اندر روایت آتی ہے جناب سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما فرماتے ہیں نبی پاک علیہ السلام نے فرمایا وَمَنْ صَنَعَ إِلَيْكُمْ مَعْرُوفًا وَمَنْ صَنَعَ إِلَيْكُمْ
علیکم معروفا فکافئوہ فإن لم تجدوا ما تکافئونہ فادعوا لہ حتی تروا انکم قد کافأتموہ۔ اللہ دے نبی فرماندے نے کائنات دے لوگوں جدوں کوئی بندہ تواڈے نال نیکی کرے نا، جدوں کوئی بندہ تواڈے نال اچھا سلوک کرے نا، او دے بدلے اندر تسی بھی اچھا سلوک کریا کرو، او دے بدلے اندر تسی بھی نیکی کریا کرو نا۔ اللہ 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 فرمایا فَإِن لَّمْ تَجِدُوا، اگر تسی او دی نیکی دے ساتھ دے برابر بدلہ نہیں دے سکتے، اللہ اللہ ان سمجھ لو نا، ایک بندہ ہے انہیں سانو 50,000 روپیہ قرض دیتا ہے، انہیں لاکھ روپیہ سانو قرض دیتا ہے، سانو قرض دین دی ساڈے اندر جناب ہمت کوئی نہیں، طاقت کوئی نہیں۔ اللہ دے نبی فرماتے نے پھر تو کی کرنا ہے، ایدہ اے مطلب نہیں بھی قرضہ لے لیا واپس کر لیا بس چپ کر جاؤ، نہیں، نبی پاک نے ایتھے بھی امت دی رہنمائی فرمائیے۔ اللہ دے نبی فرماتے نے، آقا فرماتے نے فَادْعُوا لَهُ، جنہیں نیکی کی تھی او دے لئی دعا کرنا، جنہیں احسان کیتا ہے او دے لئی دعا کرنا، جنہیں چنگا سلوک کیتا ہے او دے لئی دعا کرنا۔ انی دعا کر، انی دعا کر، انی دعا کرنا تینو یقین ہو جائے گے انہیں جنی نیکی میرے نال کیتی ہے میں اس نیکی دا بدلہ اپنی دعا نال دے چھڑیا ہے۔ یہ نہیں ہونا چاہیے بندہ جناب اپنے کام بھی کٹی جائے تے پھر بندہ دعا بھی نہ دے سکیں گے۔ اللہ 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 نبی پاک علیہ السلام نے دعا بھی سکھائی ہے۔ آقا علیہ السلام فرما دینے گے، آقا فرما دینے من سنی الیہ معروفا فقال لفاعلہ جزاک اللہ خیرا۔ اللہ دے نبی فرما دینے کائنات دے لوگوں جدو کوئی بندہ تو آڑے نال نیکی کرے نا تے او دے بدلے اندر سانو کی کہنا چاہیے؟ بولو کی کہنا چاہیے؟ جزاک اللہ خیرہ کہنا چاہیے، دعائیہ جملہ بولنا چاہیے۔ اللہ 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 ویکھو نا اسلام نے کیسی تعلیم دیتی ہے۔ اللہ دے نبی فرماتے نے دعا کریا کرو دے واسطے گے، اینا نبی پاک علیہ السلام نے صرف دسیا نہیں، صرف نبی پاک نے حکم نہیں دیتا بھی انج کرو، نبی پاک علیہ السلام نے کر کے بھی وخایا گے، نبی پاک نے اپنی امت نو عمل کر کے بھی دسیا ذرا غور کرنا گے۔ ایک دن رات دا وقت دیں گے، اللہ اللہ نبی پاک علیہ السلام رات نو بیدار ہوئے نا نماز پڑھن دی خاطر، اللہ دے نبی قضائے حاجت لئی پہنچے تے نبی پاک نے ویکھیا پانی پہلا ہی موجود ہے، پانی پہلا ہی اتھے موجود ہے، پانی پہلا ہی حاضر کر دیتا گیا ہے۔ اللہ اللہ نبی پاک علیہ السلام نے جدو پانی ویکھیا نا، اللہ دے نبی فرماتے نے پانی لے آکے کنے رکھے آئیں، اس جگہ تے پانی کنے رکھے آئیں، یا رسول اللہ عبداللہ ابن عباس نے پانی رکھے آئے، انہیں تاڑی حاجت واسطے تاڑے آن تو پہلا پانی رکھ دیتا ہے۔ تے اللہ دے نبی علیہ السلام نے جدو گل سنی نا تے آقا فرماتے نے اللہم فقہ فی الدین، اے میرے اللہ میں تیرا نبی دعا کرنا وا عبداللہ نو دین دی سمجھ عطا فرما دیں گے، عبداللہ نو دین دی سمجھ دے دیں گے۔ اللہ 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 بلکہ میں کور حدیث پاک اگر پڑھے آگے اے نا غزوہ حنین دا موقع سی، غزوہ حنین دا تے نبی پاک علیہ السلام نے عبداللہ بن ابی ربیعہ دے کولوں 30 یا 40 ہزار درہم قرضہ لیا قرضہ، تے جدو نبی پاک علیہ السلام نے او قرضہ واپس کرنا سی، آقا علیہ السلام نے جدو قرضہ واپس کیتا تے اللہ دے نبی نے نال دعا دیتی ہے، نال دا شکریہ ادا کیتا ہے۔ اللہ دے نبی فرماندے نے بارک اللہ لکا فی اہلکا و مالکا، عبداللہ تو ساڑی ضرورت پوری کیتی ہے، عبداللہ تو ساڑا اوکھا وقت ٹپایا ہے، عبداللہ تو ساڑی ضرورت
صورت وچ ساڈے کم آئے گے میں دعا کرنا وانگ تیرے مال وچ اللہ برکتاں دے گے تیرے اہل وچ اللہ برکتاں دے گے تیری زندگی وچ اللہ برکتاں عطا کر دینا اللہ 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 کوئی ساڈے ورگا ہوندا تے شاید لے کے ہڑپ کر جاندا جے واپس کردا تے شاید دعا نہ کردا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کائنات نو دسیا کائنات دے لوگوں جدوں کوئی نیکی کرے تے بدلے اندر نیکی کریا کر جے نیکی دی طاقت نہیں او تے برابر کم کرن دی جناب تیری ہمت کوئی نہیں پھر کم از کم او دے لئی دعا کریا کرنا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنی امت نو ول وی دس دیتا ہے اپنی امت نو طریقہ وی دس دیتا ہے دعا کرو اللہ سانو نبی پاک دے رستے تے چلن دی توفیق نصیب فرما اللہ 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 سی دعوے تے بڑے کرنے ہیں لیکن ساڈے کولوں چلیا نہیں جاندا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کائنات تے دنیا دے لوگاں نو پیغام دے دیتا ہے کائنات دے لوگوں جویں میں کرنا وا ایویں تسی کریا کرو اللہ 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 اس لیے اللہ دے قرآن نے اعلان فرمایا حل جزاء الاحسان الا الاحسان جدو کوئی نیکی کرے تے بدلے اندر کی کرنا ہے بولو کی کرنا ہے نیکی کرنی ہے اللہ نبی پاک علیہ السلام نے کر کے وخا دیتا سمجھا دیتا ہے اللہ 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 نبی پاک دی زندگی دی طرح اپنی زندگی بنایا کر اللہ کو توفیق منگیا کرنا اللہ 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 میرے مدنی دی سیرت نو اپنا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو او سارے جگ بلو مکھ پاویں پر تالو میرے مدنی دی سیرت نو اپنا لو او میرے مدنی محمد دی کیا شان ہے او جیتے سینے تے آیا جی قرآن ہے او تے حب دارا چنا اپنا لکھوا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو اللہ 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 حضرات محترم جدو بندہ احسان کریں گے او دا احسان نہ بھولیا کر اپنے محسن دے احسان نو بھلایا نہ کر اللہ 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 آؤ ذرا دیکھو اپنی زندگی تے نظر مار کے کہ ساڈے تے سب تو بہتے احسان کدے نے آئیے ذرا غور کرنا توجہ کر دے جانا کائنات وال نظر دوڑا کے ویکھو نا سب تو بہتے احسان ساڈے تے اللہ دے نے سب تو بہتیاں مہربانیاں ساڈے تے اللہ دیاں نے سب تو بہتے احسان اللہ پاک دے ساڈے تے اے زمین و آسمان اللہ دا بڑا بڑا ساڈے تے احسان ہے چاند بنایا سورج بنایا ستارے بنائے اللہ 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 پاک نے زمین نو ساڈے لئی بچھونا بنایا اللہ پاک دا احسان ہے اللہ پاک نے آسمان نو چھت بنایا اللہ دا احسان ہے اللہ پاک نے سانو جسم صحت مند عطا کیتا اللہ پاک دا احسان ہے اللہ پاک نے بولن لئی زبان دیتی اللہ دا احسان ہے اللہ پاک نے چلن لئی پیر دیتے اللہ دا احسان ہے اللہ نے سنن لئی کان دیتے اللہ دا احسان ہے اللہ پاک نے دل و دماغ عطا کیتا اللہ دا احسان ہے اللہ سانو رزق دیندا ہے بڑا بڑا احسان ہے اللہ سانو اولاد دیندا بڑا بڑا احسان ہے اینے اللہ دے احسان نے کہ اللہ قرآن وچ اعلان کردے نے فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا کائنات دے لوگو تسی میرے احسان شمار کر سکتے
نہیں کر سکتے اللہ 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 دے بڑے احسان نے اللہ دے احسان یاد رکھیا کر تے احسان دا بدلہ دیا تسی کہو گے جی اللہ دے احسان دا بدلہ کیویں بندہ دے سکتا ہے آئیے ذرا سننا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم صحیح البخاری دی روایت ذرا غور کرنا جناب سیدنا جبریل امین علیہ السلام نبی پاک علیہ السلام دے گولائے نا آگے عرضہ کر دینے مل احسان یا رسول اللہ احسان کیے دے اللہ دے نبی فرما دینے ان تعبد اللہ کانکا تراہو فَإِن لَمْ تَكُنْ تَرَاہو فَإِنَّهُ يَرَاكَ اللہ دے نبی فرما دینے احسانے وے کہ جدو تو عبادت کرے تے کدی کرنی ہے سارے بولو کی دی اللہ پاک دی کرنی ہے کلے اللہ دی عبادت کرنی ہے تے عبادت کرن دا طریقہ تے انداز کی ہونا چاہیے اللہ دے نبی فرماندے نے انداز اے ہووے نا کہ تو عبادت کر دے اپنے رب دا دیدار پیا کرنا ہے تو عبادت کرنا ہے تے اپنے رب ول ویکھدا پیا ہے تو عبادت کرنا ہے تے اپنے رب دا دیدار پیا کرنا ہے تے جے اے نہیں کر سکدا پھر کم از کم اے سمجھیا کر کے اللہ تینوں ویکھدا پہ آئے اللہ اللہ اے اللہ پاک نال احسان ہے اے اللہ پاک دے احسان دا بدلہ دیتا جا سکتا ہے عبادت جدو بھی کرو اللہ دی انج کریا کر عبادت جے نماز وچ کھڑا ہے پھر نماز والا دھیان ہوے ساڈا کی انداز ہوندا ہے اسی کھڑے ظہر دی نماز وچ چنے آتے دھیان ساڈا دکان وال ہوندا ہے اسی کھڑے عصر دی نماز وچ چنے آئے تے دھیان ساڈا اپنے بچیاں وال ہوندا ہے کھڑے اسی نماز وچ چنے آئے تے دھیان ساڈا اپنے گھریلو معاملات وال ہوندا ہے نا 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 ویرا انہیں حماق نال عبادت کر اللہ دی اللہ دے احسان بڑے نے ایک اور انداز سمجھنا اللہ پاک دے احسان دا اللہ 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 نے احسان کیتے نے اللہ پاک نے تیرے نال بڑیاں نیکیاں کیتیاں نے اللہ پاک نے تیرے تے بڑے فضل و کرم کیتے نے آج تینوں اللہ نے احسان بڑے کر دیتے تیری ذات دے اتے تینوں چاہیے جدو پریشانی آوے تے اللہ دے بوے تے آنا تو احسان فراموش ہو گیا تو احسان فراموشیاں کرن لگ پہ آگے تینوں چاہیے سی تو رب دا بوا کسے صورت نہ چھڑ دا آج تینوں لوڑ پوے کدے کسے دے بوے دے کدے کسے دے دار دے کدے کسے حجر دے سامنے کدے کسے شجر دے سامنے کدے کسے دے گٹے گوٹے چمن لگ پیا نانا سونے آگے جدوں بھی کوئی کام کرنا ہووے جدوں بھی منگنا ہووے او تو خیرات دے بوے تے نہیں جانا جدوں بھی جانا ہے تے اللہ دے بوے تے جانا ہے کیونکہ اللہ دے بوے تے آئیں گا ایتھے تیری عزت بھی ہوئے گی ایتھے تیرا احترام بھی ہوئے گا ایتھے اللہ پاک تیرے رحم و فضل بھی فرمان گے تیریاں ضرورتاں بھی پوریاں ہون گیاں تیریاں خواہشات بھی پوریاں ہون گیاں غیران تے بوے جائے گا بے عزتیاں وکھریاں ہون گیاں تے غیر تے بوے تو سانو کچھ لب سکدا نہیں لب سکتا اللہ اللہ جدوں بھی آنا ہے تے اللہ دے در تے آنا ہے اللہ دے بوے تے آنا ہے اللہ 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 دے در اتے آتے ویکھی تینوں رنگ لگ جان گے اللہ دے دار اتے آتے ویکھی تینوں رنگ لگ جان گے من لے میری تو صلاح تے ویکھی تینوں رنگ لگ جان گے اللہ رحیم اللہ رحیم اللہ کریم رو کے رب نو منا تے ویکھی تینوں رنگ لگ جان گے اللہ دے دار اتے آتے ویکھی تینوں رنگ لگ جان گے خالق مالک اللہ خالق مالک اللہ
سب رازق اللہ دے کے جو نہیں پچھتاندا ہر تھان رزق پہنچاندا ہر تھان رزق پہنچاندا ہر تھان رزق پہنچاندا مشکل کشائے حاجت روائے کر کے ویخ صدا تے ویکھی تینوں رنگ لگ جان گے اللہ دے دارے اتے اللہ دے دارے اتے آتے ویکھی تینوں رنگ لگ جان گے اے خیران تے بوئے جائیں کچھ نہیں لبنا اللہ لالا رب دا ہر جا راجے او رب دا ہر جا راجے ہر کوئی محتاجے بھاویں ہون نبیے غوث کتب تے ولیے نہ بس کسے دا نہ بس کسے دا رکھے عقیدہ نہ بس کسے دا رکھے عقیدہ اس سارے نے رب دے گدا تے ویکھی تینوں رنگ لگ جان گے اللہ دے دارے اتے آتے ویکھی تینوں رنگ لگ جان گے اللہ دا احسان فراموش نہ بنیا کر ہاں یہ حضرات محترم ذرا غور کرنا ساڑھے تے نبی پاک علیہ السلام دے بڑے احسان نے نبی پاک علیہ السلام دے بڑے احسانات نے ساڑھے تے محسن کائنات نے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام محسن نے سمت دیں گے نبی پاک علیہ السلام نے اس سمت نے بڑے احسانات فرمائے دیں گے حضرات محترم ذرا غور کرنا اے ویکھنا ذرا اللہ اللہ آج انسان نو عزت ملی ہے تے نبی پاک دا احسان ہے بیٹی نو عزت ملی تے نبی پاک دا احسان ہے عورت نو مقام ملیا تے نبی پاک دا احسان ہے عزتہ ملیاں تے نبی پاک دا احسان ہے شرف اور مقام ملیا تے نبی پاک دا احسان ہے تے اللہ دے نبی دا احسان فراموش نہ بنیا کر نبی پاک دے احسانات نے تو ہی بدلے اندر احسان کریا کر کیویں احسان کرنا جتے نبی پاک کھڑا کر دین اوتھے کھلو جانا جتوں اٹھا دین اوتھے اٹھ جانا جتوں روک دین اوتھوں رک جانا جتے چلا دین اوتھے چل جانا جویں جویں نبی پاک کہندے جان جویں جویں نبی پاک دا حکم آندا جائے اوویں اوویں کردا جا اوویں اوویں نبی پاک دے طریقے تے چلدا جا اللہ دا قرآن اعلان کردا فرمایا وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہوا واتقوا اللہ اللہ جتھے نبی پاک کھڑا کر دینوں دے تو اگے جانا نہیں جانا نبی پاک علیہ السلام دیں گے حکم تو آگاں نہیں جانا نبی پاک دے حکم تو اگے نہیں ٹپنا عقیدہ رکھ اپنا اللہ لا عقیدہ رکھنا مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو کائنات ہل جائے اگے پیچھے ہو جائے مومن بندہ ہووے نبی پاک نو اپنا محسن بندہ ہووے نبی پاک دیو نافرمانی کرنی چاہی دی سارے بولو کرنی چاہی دی نہیں کرنی چاہی دی اللہ اللہ حضرات محترم ذرا غور کرنا توجہ ہو رکھے چلو ننگ ساڑھے تے ساڑھے والدین تے بڑے احسانات نے آئیے سنی اللہ دا قرآن اللہ پاک فرما دینے وَقَضَىٰ رَبُّكَ وَقَضَىٰ رَبُّكَ ایک جگہ تے رہن دیو بار بار نہ چھیڑو وَقَضَىٰ رَبُّكَ اللہ تعبدوا الا ایاہ
وبالوالدین احسانا اللہ فرماندے نے کائنات دے لوگوں اپنے والدین نال احسان کریا کر اپنے والدین نال نیکی کریا کر اپنے والدین نال حسن سلوک کریا کرنا تیرے ماں باپ دے تیرے تے بڑے احسانات نے تیرے ماں باپ دیاں تیرے نال بڑیاں نیکیاں نے انہاں نے تیرے تے بڑے بڑے احسانات کیتے نے انہاں دا احسان نہ بھولیا کر انہاں دیاں نیکیاں نو رائگان نہ کریا کر تیرے باپ نے بڑیاں محنتاں تے کوششاں دے نال تینوں پالیا بڑی مشکل دے نال تیریاں فیساں دے بندوبست کیتے تیرے کھان دے انتظامات کیتے تینوں سونا کپڑا پہنایا تینوں سونا کھانا کھلایا کئی ایسے باپ تینوں لب جان گے بلکہ اکثر ایسے باپ لب جان گے جڑے آپ پاویں ماڑا کھا لین بچیاں نو چنگا کھلا دینے آپ پاویں ماڑا پہن لین بچیاں نو چنگا پہنا دینے آپ پاویں ایک دن ابا سکول نہ گیا ہووے اپنے بچے نو جناب اچھے سکول اندر داخل کروان دیں گے اللہ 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 تیری ماں نے تیرے تے بڑے احسانات کیتے نے تیری ماں نے تینوں پالیا پوسیا دودھ پلایا تیرے خیالات کیتے ہیں تیرا خیال رکھیا تیرا دھیان کیتا ہے اللہ فرماندے نے تیرے والدین تے بڑے احسان نے انہاں دا احسان فراموش نہ بن جائیں گے آج تو احسان فراموش ہو گیا آج تو بڑا ہو گیا تے تو باپ نو گالاں کڈن لگ پیا آج تو بڑا ہو گیا تے تیری ماں تیری زبان دے تانیاں تو محفوظ کوئی نہیں آج تو جوان ہو گیا تے تیری ماں تیرے شر تو بچی ہوئی کوئی نہیں آج تو جوانی جب پیر رکھ لے آئے تے ماں نو سمجھدا کچھ نہیں باپ نو سمجھدا کچھ نہیں نانا سونے آئے اللہ فرما دینے وَبِالْوَالِدَيْنِ احسانا ماں باپ نال نیکی کر کیونکہ ماں باپ نے تیرے نال نیکی کیتی ہے اللہ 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 ماں باپ نے تیرے نال چنگا سلوک کیتا تو بھی چنگا سلوک کرنا آئیے ذرا سنتے جانا بڑی پیاری گل میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دے سینے دیان والی کتاب دا کی نام ہے سارے بولو کی نام ہے قرآن اللہ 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 قرآن پاک نبی پاک علیہ السلام دیں گے سینے دیان والی کتاب دا نام قرآن پاک کہیں گے اس قرآن دے ساڑھے تے بڑے احسانات دیں گے اس قرآن دے ساڑھے تے بڑے احسان دیں گے آج سانو اچھا طریقہ زندگی گزارن دا دسیا تے قرآن دیں گے نبی پاک دی زندگی دسی تے قرآن دیں گے عقیدہ توحید دیتا تے قرآن دیں گے عقیدہ رسالت و ختم نبوت سمجھایا تے قرآن نے گے ساریاں گلاں قرآن دیا نے گے تے اسی کی کیتا ہے چاہیدہ تے ایسی نہ ساڑھا قرآن نال شغف ہوندہ ہے چاہیدہ ایسی ساڑھا قرآن نال پیار ہوندہ ہے ساڑھا قرآن نال شغف والا معاملہ تے محبت دا معاملہ ہوندہ ہے لیکن ساڑھے انداز بدل گئے نے گے ساڑھے طریقہ کار بدل گئے نے گے اللہ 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 اسی نام دے مسلمان رہ گئے اسی نام دے مومن رہ گئے اسی صرف کہنوں مسلمان رہ گئے ساڑھا قرآن نال تعلق کوئی نہیں اللہ اللہ اس لیے اللہ دا قرآن اعلان کر دے کل قیامت دا دن ہوئے گا تے اللہ دے نبی فرمان گے وقال الرسول یا ربی ان قوم اتخذوا هذا القرآن مہجورا یا الہی اس قوم نے قرآن نو چھڑ دیتا اس قوم نے قرآن نال تعلق توڑ دیتا اس قوم نے قرآن نو اپنے تو دور کر دیتا ہے اللہ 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 آج اسی قرآن کنہ کو استعمال کرنے آئے اسی قرآن نو اپنی زندگی اندر کنہ کو جگہ دیتی ہے اسی قرآن نل کنہ کو محبت کیتی ہے اسی قرآن نل کنہ کو پیار کیتا ہے بس قرآن رہ گیا ساڑھے چند کمہ واسطے ہیں اللہ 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 ایک قرآن تے عمل دی کتاب سے نو دعا دی کتاب بنا دیتا گیا ہے اے سمجھن دی کتاب سے نو پڑھن دی کتاب بنا دیتا گیا
گیا ہے اے علم والی کتاب سی لا علماں دے ہاتھ اندر تھما دیتی گئی ہے اللہ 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 اے تے زندیاں دا منشور سی مردیاں دا دستور بنا دیتا گیا ہے اے قرآن تصویر کائنات دا درس دین آیا سی انہوں صرف جناب مدرسیاں تے نصاب تک محفوظ کر دیتا گیا ہے اے قرآن مردہ قومانو زندہ کرنا آیا سی انہوں مردیاں دی بخشش دلا دیتا ہے دسو اسی قرآن کلو اور کم گڑا لے آئے اس سے کم نو رہ گیا قرآن عدالت وچ لے آؤ جناب قسم چکنی ہے قرآن لے آؤ بیٹی دی شادی ہے سر تے سایہ کر کے بیٹی نو وندیا کرنا ہے قرآن لے آؤ اگے پیچھے پتہ ہی کوئی نہیں یہی وجہ ہے کہ جدو ساڈا قرآن نال تعلق ٹوٹیا پھر گورے کالے نیلے پیلے بے ایمان ساڈے قرآن دیاں نبی پاک تے نازل ہون والی کتاب دیاں گستاخیاں کر دے پھر اسی کہنے ہیں ساڈے دلاں نو ٹھیس پہنچی ہے اسی احتجاج کرنے اس بات دا کہ قرآن پاک دی بے حرمتی اور گستاخی کیتی گئی ہے لیکن سب تو پہلا نظر سانو اپنے گریبان چ مارنی پوے گی جے ساڈا گریبان صاف ہوئے گا پھر اسی دوسرے تے انگلی اٹھاواں گے انہاں نوں بھی پتہ ہے انہاں دا تعلق ماڑا موٹا قرآن نال اے بیچارے نام دے مسلمان انہاں بیچارے کی کرنا ہے جنہاں دی معیشت ساڈے قرضیاں تے چلدی ہے جنہاں دی تنخواہاں ساڈے قرضیاں تے چلدیاں نے انہاں بیچارے ساڈا کی بگاڑ لینا ہے او 2-4 سال لنگ دے نے تے کدے نبی پاک دی گستاخی کدے قرآن دی گستاخی جناب کوئی اٹھدا ہے تے صحابہ دی گستاخی کر لیندا وجہ کی ہے وجہ وے کہ ساڈا تعلق انہاں نال مضبوط کوئی اللہ کو دعا کرو اللہ سانو مضبوط تعلق بنان دی توفیق نصیب فرمائے آئیے حضرات محترم ذرا غور کرنا توجہ کرنا قرآن دے احسان نے احسان سانو بھولنے چاہیے سارے بولو بھولنے چاہیے قرآن پڑھیا کر قرآن نال تعلق بنایا کر شغف رکھیا کرنا اللہ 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 رہی گلے نہ گستاخیاں دیں جدو ساڈا تعلق قرآن نال مضبوط ہو جائے گا پھر کوئی قرآن دی گستاخی نہیں کر سکے گا انہاں نوں پتہ ہوئے گا پکے منن والے نے انہاں نوں پتہ ہوئے گا جے کوئی گل ہو گئی تے ساڈے سامنے آ جان گے اللہ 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 فی الحال تے انہاں نوں یہی پتہ ہے بس نام دے مسلمان ٹرے پھرنے آئے اللہ دی قسم جے غصہ نہ کرو تے گل بڑی سچی ہے اپنے گریبان اندر نظر مار کے ویکھ لو قرآن نے سانو حرام تو روکیا اسی حرام تو کوئی نہیں روکیں گے قرآن نے سانو سود تو روکیا اسی سود تو کوئی نہیں روکیں گے قرآن نے شراب تو روکیا آج معاشرہ شراب تو کوئی نہ روکیا قرآن نے جناب حقوق تو روکیا اسی نافرمانیاں تو کوئی نہ روکیں گے قرآن نے شرک تو روکیا اسی شرک تو کوئی نہ روکیں گے اللہ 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 جدو ساڈا تعلق چنگا نہیں ہے جدو ساڈا تعلق مضبوط نہیں ہے اسی دوسریاں نو کی کہنا ہے اسی دوسریاں دے بارے کی گل کرنی ہے اللہ کولوں توفیق منگیا کر توفیق منگیا کرنا ہے اللہ پاک سانو قرآن دی سچی محبت نصیب فرما دینا ہے اللہ رہی گل قرآن دی عظمت دی رب کعبہ دی قسم جے جدو دا قرآن نازل ہویا ہے ادو تو لے کے آج تک آج تو لے کے قیامت کی صبح تک کائنات تک کوئی انسان قرآن وچ رد و بدل نہیں کر سکتا قرآن وچ تحریف نہیں کر سکتا کیونکہ قرآن دی حفاظت دا ذمہ کنے چکیا ہے اللہ پاک نے چکیا ہے اللہ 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 عظمت وچ کوئی شک نہیں مقام اور مرتبے وچ کوئی شک نہیں تورات زبور انجیل بھی ہے پر شان قرآن کے کیا کہنے تورات زبور انجیل بھی ہے پر شان قرآن کے کیا کہنے اللہ کی نازل کردہ اس رحمت کی بران کے کیا کہنے اللہ کی نازل کردہ اس رحمت کی بران کے کیا کہنے دیا رب نے چیلنج قرآن میں
آ جڑے کالے پیلے نیلے قرآن دی بے حرمتی کردے پھر دے نا انہاں دے ابا و اجداد نو اللہ نے قرآن چ چیلنج دیتا دیا رب نے چیلنج قرآن میں اس جیسا کلام بنا لاؤ اس جیسا کلام بنا لاؤ رہے عاجز سارے زبان آور قرآن کی شان کے کیا کہنے اللہ لالا بڑی عظمت والی کتابیں اللہ اللہ دے بڑی پیاری گالیں قرآن مٹانے والے خود مٹ گئے تھے اور مٹ جائیں گے سارے کوئی انشاءاللہ قرآن مٹانے والے خود مٹ گئے تھے اور مٹ جائیں گے قرآن تھا باقی باقی ہے قرآن تھا باقی باقی ہے نگران کی شان کے کیا کہنے اللہ کی نازل کردہ اس رحمت کی بران کے کیا کہنے اللہ اللہ قرآن دا احسان فراموش نہیں بننا آئیے حضرات محترم ذرا غور کرنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دیکھو نا ساڑھے تے کوئی بندہ احسان کرے نیکی کرے تے بدلے اندر سانو بھی نیکی کرنی چاہیے دیئے بدلے اندر سانو دے احسان دا اچھا بدلہ دینا چاہیے آئیے درہ غور کرنا نبی پاک دی سیرت نبی پاک نو اپنی ذات لئی نمونہ بڑھاؤ نہ درہ غور کرنا توجہ کرنا جنگ بدر دا موقع ہے نبی پاک نے کافران دے قیدی گرفتار کر کے لے آنے اے ویکھنا نبی پاک نے اپنی سیرت تو کیویں کائنات دے سامنے درس رکھے آئے اللہ دے نبی علیہ السلام دے کول کافران دے قیدی لے آندے گئے انہاں قیدیاں دے اندر نبی پاک دا چچا جناب عباس رضی اللہ تعالیٰ عنہ مسلمان نہیں سن اے بھی آ گئے نا نبی پاک نے ویکھیا کہ میرے چچے دے بدن تے قمیض کوئی نہیں میرے چچے دے بدن تے کپڑا کوئی نہیں اللہ دے نبی فرماندے نے لے آؤ نہ کوئی بندہ میرے چاچے نو قمیض پہنا دیں گے میرے چاچے دا بدن ڈھانپ دے وے نا میرے چچے دا بدن ٹھک دیتا جائے نا اللہ اللہ آج اسی لوگاں دے کپڑے لان نو تیار بیٹھے آنگے جڑا پرا نے پایا وہ بھی لا لیا جائیں گے جڑا رشتہ دار دے بدن تے سونا کپڑا وہ بھی اتار لیا جائیں گے تے نبی پاک ننگے بدن نو ٹھک دے پہنیں گے پتہ کیتا گیا چیک کیتا گیا کسے بندے دی قمیض جناب عباس نو پوری نہ آئی چیک کر دیا عبداللہ بن ابی منافق دی قمیض جناب عباس نو پوری آ گئی نا نبی پاک فرماتے نے قمیض دے دے قمیض دے دی گئی نا جائیے پڑھئے بخاری شریف اٹھا لیجئے نا جس دن ابن ابی منافق فوت ہویا ہے اس دنیا نو چھڑ کے ادم دا راہی بڑے آنگے اللہ دے نبی نے انہوں قمیض پہنائی ہے نبی پاک نے اپنی قمیض دے بدن دے بائیے وجہ کیے ہیں انہیں بدر دے موقع تے نبی پاک دے چچے دے نال نبی پاک دے کیڑ تے نیکی کیتی ہے اللہ دے نبی نے اس نیکی دا بدلہ دے چھڑے آئے اس سے سام دا بدلہ دے دیتا ہے اللہ اللہ بلکہ میں دے بڑیا بخاری اندر میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے نبی علیہ السلام جدو جنگ بدر دے قیدیاں دے بارے مشورہ ہو رہا سی نا بھی انہاں دا کی کرنا ہے انہاں نو گرفتار رکھیے فدیہ لئیے مار دئیے کی کریے تے اس مشورے دے دوران نبی پاک نے ایک بڑی پیاری گل کی تھی آقا علیہ السلام فرماتے نے آج دے دن جے متم بن عدی زندہ ہوندہ صحیح البخاری دی روایت ہیں آقا فرماتے نے آج دے دن جے متم بن عدی زندہ ہوندہ یا رسول اللہ پھر کی ہونا سی اللہ دے نبی فرماتے نے او میرے گول آندہ او میرے گول آکے نہ قیدیاں دی سفارج کردہ او میں نو کہندہ ہے محمد صلی اللہ علیہ وسلم انہاں قیدیاں نو چھاڑ دیں گے انہاں قیدیاں نو رہا
کر دینا اللہ دے نبی فرماتے نے مینوں ایک بار کہنا سی تے میں قیدیاں نو چھڑ دینا سی یا رسول اللہ وجہ کی ہے اللہ دے محبوب جی معاملہ تے ماجرا کی ہے کیوں چھڑ دینا سی اللہ دے نبی فرماتے نے جدوں میں طائف اندر تبلیغ کر کے وادی طائف اندر تبلیغ کر کے واپس آیا سا او تو متم بن عدی نے مکے دے اندر اعلان کروا دیتا انہیں بیت اللہ دے چاراں کناریاں تے اپنے بچیاں دے ہتھاں وچ اسلحہ پکڑا کے کھڑا کر دیتا انہیں مکے دے اندر اعلان کر دیتا او مکے والے میری گل سنو نا خبردار خبردار کوئی بندہ محمد والا اٹھائے نا صلی اللہ علیہ وسلم جیڑا بندہ محمد والا اٹھائے گا متم بن عدی دی آنکھ کٹ کے رکھ دے گا جیڑا ہاتھ اٹھے گا ہاتھ کٹ دیتا جائے گا جیڑی انگلی اٹھے گی انگلی کٹ دیتی جائے گی اللہ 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 دے نبی فرماتے نے متم نے مشکل ویلے میرے نل نیکی کیتی ہے مشکل ویلے میرے تے احسان کیتا ہے انہیں مینوں مکے وچ امان دیتی ہے انہیں مکے وچ میرا تحفظ کیتا ہے جے اج متم بن عدی زندہ ہوندا میرے کولوں آ کے سفارش کردا تے میں انہاں سارے قیدیاں نو اس احسان دے بدلے وچ آزاد کر کے اودا احسان اتار چھڑدا اے نبی پاک علیہ السلام نے انداز دسیا ساڑھے تے کوئی احسان کرے نا تے پھر ساڑھی داڑھ تھلے آ جائے تے سی کہنے لے کاکا ہون بچ کے وہاں ہون آیا پتہ لگے گا تیرا کٹے کو پانی چے تے نبی پاک علیہ السلام فرماندے نے محسن نال زیادتی کرنی اچھی بولو نہیں کرنی آئیے حضرات محترم ذرا غور کرنا توجہ کرنا ہے محسن دے احسان یاد رکھیا کر محسن دیاں نیکیاں یاد رکھیا نبی پاک علیہ السلام فرما دے نے اللہ اللہ بلکہ پہلے بڑی پیاری گل ذہن اندر آگے دیکھو نا اسی کلمہ پڑھنے لا الہ الا اللہ محمد الرسول اللہ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ اسی اللہ دی وحدانیت دا نبی دی رسالت دا اقرار کرنے اور اسی کہنے ابھی ساڑھے ورگا نہ کوئی عاشق جمعیا نہ کوئی ساڑھے ورگا محب جمعیا نہ کوئی ساڑھے ورگا پیار کرنے والا جمعیا تے عالم ساڑھا اے وے بھی نبی پاک دے طریقے تے اسی عمل بھی نہیں کر دے نبی پاک نے جی میں دسیا اسی ہمیں احسان دا بدلہ بھی نہیں دیں دے آتنو بخاری بھی ایک بڑا پیارا مندر وخاما میرے اور تسان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام ہجرت کر کے جا رہے نے مدینے وال مکیوں کی ہجرت کر کے نبی پاک مدینے جا رہے نے کتھے مدینے جا رہے نے مدینے دعا کرو اللہ سن سارے حاضری نصیب فرمائے اللہ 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 کدی طیبہ دی گلیاں وچ پھرن سانو نصیب ہوندا او باغوں دے جے کھجیاں دے چلن مینوں نصیب ہوندا قصیدے میرے آقا دے ہوندے میری زباں ہوندی او دے شہر چ او دے نغمے پڑھن مینوں نصیب ہوندا اللہ اللہ نبی پاک مدینے جا رہے نے ہجرت کر کے تے مکے اندر خبر پھیل گئی ادھر مکے والیاں نے اعلان کر دیتا لے جاؤ جی جاؤ جیڑا بندہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے دے ساتھیاں نو پکڑ کے لے آئے گا انہوں 100 اونٹاں دا انعام دیتا جائے گا 100 اونٹاں دا انعام اللہ تے عربی جڑے نا اونٹ نال بڑی محبت کر دے نے اللہ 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 نبی پاک دے متعلق اعلان سن کے سراقہ بن مالک بن جوشم رضی اللہ تعالیٰ عنہ انہا حجے کلمہ نہیں سی پڑے آگے اے نبی پاک علیہ السلام دا پچھا کرن مند مدینے دے رستے آگے یسرف دے رستے آگے اللہ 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 سراقہ بن مالک کہندے نے میں چلدا نبی پاک دے قریب آگے آگے میں نبی پاک دے قریب ہویا تے میرا گھوڑا جڑا سی او ڈگ پیا زمین تے میں انہوں کھڑا کیتا دوبارہ
چلایا دوبارہ ڈگ گیا، تیسری بار چلایا تیسری بار بھی ڈگ گیا۔ سراقہ فرماندے نے جدو تیسری دفعہ گھوڑا کھڑا ہویا او دے پیر زمین وچوں باہر نکلے نا تے او دے پیراں دی جگہ تو دھواں نکلیا تے آسمان وال جان لگ پیا۔ مینوں پتہ لگ گیا میں اس نو کچھ نہیں کہہ سکاں گا، اے محمد واقعی اللہ دا نبی ہے صلی اللہ علیہ وسلم۔ آپ فرماندے نے میں آواز لائی ہے محمد صلی اللہ علیہ وسلم، میں تواڈے کولوں امن دی تحریر مانگنا، میں تواڈے کولوں اپنے واسطے امان مانگنا۔ اللہ دے نبی نے امان دے دیتی ہے تے سراقہ بن مالک نے نبی پاک نو کھان واسطے کھانا پیش کیتا تے اللہ دے نبی علیہ السلام فرماندے نے سراقہ سانو تیرے کھانے دی لوڑ نہیں، ایک گل سی ضرور کرنے آنگے، جی کرو کی گل ہے؟ نبی پاک فرماندے نے مکے جاویں تے جا کے ساڈا پتہ نام دسی مکے والیاں نو، مکے والیاں تک ساڈی کوئی خبر نہ پہنچاویں گی۔ اللہ اللہ ویکھو ذرا سی اپنے گریبان اندر نظر ماریے، تو اپنے گریبان اندر نظر مارنا، اسی سارے کلے بیٹھ کے سوچئے نا، اسی کلمہ پڑھیا نبی پاک دا، عمل نبی والا کوئی نہیں کیتا، کلمہ پڑھیا رسول پاک دا، عمل رسول پاک والا کوئی نہیں، اپنے آپ نو مومن بھی کہنے مسلمان بھی کہنے آنگے تے کم ساڑھے مومنہ مسلمانہ والے کوئی نہیں۔ انہیں کلمہ نہیں پڑھیا نبی پاک دا امتی نہیں بڑھے آنگے، لیکن انداز کیے گے اے سراقہ مکے آگے آئے تینے مکے آگے نبی پاک دے بارے کوئی گل نہیں دسی گی، انہیں آگے نہیں آگے آگے اوہ مکے والے ہو میرے کلوتے پھڑیا نہیں گیا تسی جا کے پکڑ لیا نا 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 انہیں سوچیا جے انہیں احسان کیتا ہے تے میں نو بھی بدلہ چنگا دینا چاہی دائیں گے۔ انہیں کلمہ نہیں سی پڑھے آگے، اسی کلمہ پڑھ کے مخالفتاں کرنے آگے، اسی کلمہ پڑھ کے اپنے برا دے خلاف جناب بدوکا چک لے آگے، اسی کلمہ پڑھ کے اپنے جناب رشتہ دار دے خلاف کڑے ہو جانے آگے۔ نانا سونے آئیں جنہ کرے آکر اللہ اللہ احسان دا بدلہ احسان دے آکر، اپنے موسم دا احسان نہ بھولے آکر، او دے احسان نو یاد رکھے آکر نانگے۔ اے دیکھنا میرے اور تسان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک کدے بھی احسان کسے دا بھولے، سارے بولو بھولے نہیں بھولے۔ اے ویکھنا درہ ویکھنا صحیح البخاری ہے، نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ، میری تواڈی اماں جان سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ، نبی پاک تے سیدہ نے بڑے احسان کیتے ہیں، نبی پاک تے سیدہ نے بڑیاں مہربانیاں فرمائیاں، نبی پاک علیہ السلام تے سیدہ خدیجہ نے بڑے جناب اچھے معاملات رکھے نا۔ اللہ دے نبی سیدہ خدیجہ دی وفات تو بعد بھی آپ دیاں وفاما نہیں بھولے، غور کرے آج فیصلہ بادی ہوں۔ سیدہ عائشہ فرماندی نے ایک دن میں نبی پاک نو پوچھ لیا یا رسول اللہ وجہ کی ہے او جیڑی بی بی فوت ہو گئی ہے تسی آج بھی انہوں یاد کر دے ہوں کہ اللہ دے نبی فرماندے لے عائشہ جدوں سارا مکہ میریاں تکذیباں کردہ سی خدیجہ نے انہوں تصدیق کیتی ہے، جدوں سارا مکہ میرے تو ہاتھ کھچدا سی گی خدیجہ نے ادوں اپنا مال میں نو دیتا ہے، انہیں اپنا مال دے کے احسان کیتا ہے، انہیں جناب میں نو اولاد دیتی ہے، انہیں میں نو باپ بنایا ہے، اللہ پاک نے دے بطن وچوں میں نو اولاد دے دیتی ہے، میں کیوں نہ دا احسان یاد رکھاں گے؟ اللہ اللہ اے بیلیا جے تیری بیوی دا بھی کوئی احسان ہوئے گے اور نہ بھولیا کرے، احسان فراموشیاں نہ کرے کر اللہ اللہ تے بیبیاں دے بارے بھی نبی پاک فرمان دینے گے۔ اللہ دے نبی فرمان دینے میں جہنم میں جو بڑی کسرت نال بیبیاں بیکھیاں گے یا رسول اللہ وجہ کیے گے۔ اللہ دے نبی فرمان دینے یا کفرن العشیرہ و یا کفرن الاحسان، اے اپنے خامد دے احسان دا انکار کر دیا نے، اے
اپنے خامد احسان دی احسان فراموشی کر دیا نے اللہ ساری زندگی جنگا کھا لیا کسے ویلے ماڑا لب گیا تے جناب بولن لگ پیاں میں اپنے پیو دے گھر بڑی سکھی سانگ ایتھے آ کے میں نو پریشانیاں بڑیاں ویکھنیاں پیاں نے میں اپنے باپ دے گھر ساں تے روز کپڑے بدل دی سانگ ایتھے میں نو 2 دن دا وقفہ پانا پہ جاندا ہے ایتھے میرے کپڑے تھوڑے ہو گئے نے ایتھے میرے لوازمات کٹ گئے نے ہاں بی بی تیرے باپ نے بڑیاں موجاں کروائیاں نے پر ہن سارا کچھ تیرا خامد دیں ہن سب تو اہم تیرا خامد دیں ایدی احسان فراموشی نہ کریا کر جے کدے کمی پیشی ہو بھی جائے تے ایدہ احسان بھولنا چاہیے نہیں بھولنا چاہیے آؤ آخری گل کر کے گل مکائیں گے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام کسے دا احسان نہیں بھولے کسے دا احسان نہیں بھولیں گے اللہ دے نبی کسے دی نیکی نہیں بھولے ذرا غور کرے آ جائیں گے نبی پاک علیہ السلام نے اعلان فرما دیتا آقا فرما دینے کائنات دے نبی پاک نے اپنے صحابہ دے سامنے اعلان کیتا آقا فرما دینے مسجد نبوی اندر کھلن والے سارے دروازے ساریاں کھڑکیاں بند کر دیتیاں جاننا اللہ خوخت ابی بکرن صرف ابو بکر دے کار والا دروازہ کھلا رہ جائے صرف ابو بکر دی کھڑکی کھلی رہ جائے نا یا رسول اللہ وجہ کیے گے اللہ دے نبی فرماتے نے صدیق نے احسانی بڑے کیتے نے صدیق نے نیکیاں بڑیاں کیتیاں نے صدیق نے اپنا مال دے کے احسان کیتا صدیق نے اپنی جان نال احسان کیتا صدیق نے اپنی بیٹی دے کے احسان کیتا صدیق نے غار وچ احسان کیتا صدیق نے جناب جنگاں وچ احسان کیتا اے ہر جگہ تے میرے نال دے آئیں گے اے حضر وچ نہ لیں گے اے سفر وچ نہ لیں گے اے بدر وچ نہ لیں گے اے خندق وچ نہ لیں گے اے خیبر تے حنین وچ نہ لیں گے اے فتح مکہ تے میرے نہ لیں گے جتھے جتھے میں گیا وہاں ہر جگہ تے ابو بکر میرے نہ لیں گے انہیں بڑے بڑے احسانات کیتے نے میرے دیں گے بلکہ جامع ترمذی دی ایک روایت دیں گے اگرچہ ہوتی سند اندر تھوڑی جی کمزوری ہے لیکن تقویت مل دی ہے نبی پاک علیہ السلام فرماتے ہیں کائنات دے لوگوں میں ساری کائنات دے احسان اتار کے جا رہا ہوں لیکن صدیق نے میرے تے انہیں احسان کیتے نے میں دنیا تے ہو دیں گے احسانات دا بدلہ کدے دے ہی نہیں سکتا اللہ اللہ صدیق دے بڑے احسان نے اللہ اللہ اس لئے نبی پاک علیہ السلام نے اودا دروازہ بند نہیں کیتا کیونکہ اودا احسان یاد کیتا اور کائنات نو عظمت سمجھائیے اور کائنات نو جناب طریقہ کار سمجھائیے اللہ اللہ جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ محبت کریا کرنا پیار کریا کر اللہ اللہ اچھیے اچھے نالو عظمت صدیق دی سارے نہیں بولے اچھیے اچھے جمعہ دا جڑا نا جمعہ دا ادب اداب ہوتا نہیں تے بلا تے میں بھی لواں پر میں کہنا بھی تسی آپ ہی بولتے رہو اللہ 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 اچھیے اچھے نالو عظمت صدیق دی مولا بلند کی دی رفعت صدیق دی سونے اسلام اتو آقا دے نام اتو ہوئی نثار ساری دولت صدیق دی اچھیے اچھے نالوں جانے کی قدر زمانہ الفت بے مثل خزانہ جانے کی قدر زمانہ الفت بے مثل خزانہ آپ حضور جانل آپ حضور جانل قیمت صدیق دی
اچھیے اچھیاں نالوں اے نبی پاک علیہ السلام نے دسیا کائنات لوں کہ جدوں کوئی احسان کرے او دے احسان دا بدلہ احسان نال دینا چاہیے دائیں، اس لیے اللہ پاک نے قرآن پاک اندر اعلان فرمایا، اللہ فرما دینے حل جزاء الإحسان إلا الإحسان۔ اللہ پاک سانوں بھی اسی طرح نیکی دا بدلہ نیکی نال دین دی توفیق نصیب فرمائے۔